بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم، وشر الامور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد، وبارك وسلم ثم صل عليه۔ رب اشرح لي صدري ويسر لي امري، واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما ورب زدني علما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایتھا النفس المطمئنہ، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، فادخلی فی عبادی وادخلی جنتی۔ سینہ تان کے اکڑ نال ٹرنائے، سینہ تان کے اکڑ نال ٹرنائے، کیتا دولت دے نشے خراب تینوں، سینہ تان کے اکڑ نال ٹرنا کیتا دولت دے نشے خراب تینوں، تیری دولت آرام نہ لین دے وے، بلیا قبر دا سخت عذاب تینوں۔ من ربو کا کہن کہ مارن گرجاں، من ربو کا کہن کہ مارن گرجاں، اگوں اونا نہیں جواب تینوں، پھر روے گا ویکھ کے عمل نامہ، دینا پوے گا جدوں حساب تینوں۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت
ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید ذات واسطے خاص ہے جو کائنات دا بادشاہ ہے شہنشاہ ہے ساری کائنات دا پالنہار ہے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے بزرگوں دوستوں معززات مکرمات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماں اور بہنوں کائنات دے بادشاہ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سنو جمعۃ الوداع رمضان المبارک دا آخری جمعہ اول وقت ادا کرن دی توفیق عطا فرمائی ہے ہو سکتا ہے کہ جمعہ ساری زندگی دا آخری جمعہ ہوئے فرمایا کہ کوئی بھی نیکی کیتی جائے انہوں آخری سمجھ کے کریا کرو پتہ نہیں دوبارہ موقع ملنا ہے یا نہیں ملنا رمضان المبارک دیاں بابرکت کریاں اختتام دی طرف جا رہیاں نے غالباً آج آخری روزہ ہے میں جمعے دے خطبے اندر شروع کرن تو پہلا ایک دعا کرنا چاہنا اللہ ساڑے دن دے سیام رات دی قیام ساڑیاں ٹوٹیاں پوٹیاں عبادتاں تیرے مہمان رمضان دا سی صحیح حق ادا نہیں کیتا اللہ جویں دیاں عبادتاں یعنی روزے رکھے نے اللہ اپنے دربار اندر قبول و منظور فرما ایسے بھی بد نصیب لوگ نے جنہ دے روزے جنہ دیاں سحریاں افطاریاں نمازاں رمضان دے اینڈ تے انہاں دے منہ تے مار دتیاں جاندیاں نے اللہ اسی پہلے ہی کہہ رہے ہیں کہ اسی صحیح طرح حق ادا نہیں کیتا اللہ ساڈا عبادت کرنا جاگنا سننا سنانا اپنے دربار اندر قبول و منظور فرمائے حضرات قرآن پاک اندر اللہ نے ایک موضوع بیان فرمایا ہے بڑا اہم عنوان دا ذکر کیتا ہے جس عنوان نو کوئی بھی جدلا نہیں سکتا کوئی بھی کسی مسلک نال تعلق رکھن والا حضرات حدیثاں دے اندر اختلاف ہو سکتا ہے روایات دے اندر اختلاف ہو سکتا ہے لیکن موت اور آخرت تے سب ہی اتفاق کردے نے کہ مرن اندر بھی شک کوئی نہیں تے برزخ والی اگلی زندگی دے اندر بھی شک کوئی نہیں جیڑا بندہ بھی دنیا تے آیا ہمیشہ ہمیش رہن واسطے نہیں آیا چونکہ اللہ دا یہ نظام ہے حضرت جد الانبیاء بابا جی آدم علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے اپنی زندگی دے ایام بسر کر کے پھر اللہ دی ملاقات نو پسند فرمایا حضرات جڑا موت لفظ ہے نا انہوں نبی بھی نہیں پسند فرما دے سن جس طرح تساں مشہور واقعہ سنیا حضرت موسیٰ علیہ السلام دا تھپڑ مار دیتا ملک الموت نو اور یہ صحیح واقعہ ہے موت نو پسند نہ کیتا اور بھی نبیان دے واقعات موجود نے لیکن حضرات آج نہیں تے کل نہیں تے پرسوں ایک نہ ایک دن اے سانو اللہ دا فیصلہ مننا ہی پینا ہے سب تو بڑا اس دنیا دے اندر جڑا رکش ہے نا آج آندے نے حضرت جی دعا کرے آج میں کاروبار دے اندر کروڑا دا کاروبار ہے تے میں رکش ہی لینا ہے یا تر جانا ہے تے یا نقصان ہو جانا ہے حضرات اس دنیا اندر
جڑا سب تو بڑا رکس ہے نا وہ بغیر توبہ دے بستر تے لیٹ کے تے سو جانا کائنات دے اندر سب تو بڑا یہ رکس ہے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام بیٹھے نے، آقا فرماندے نے میرے صحابہ کامیاب اور دنا بندہ کون ہے؟ اللہ دے رسول بنگلے والا کوٹھیاں والا، کسی آکھیا کاروبار زیادہ جدا فیصلے کرنے والا، نبی پاک نے فرمایا دنا بندہ وہ ہے جڑی اپنی اگلی منزل نو یاد رکھدا ہے۔ حضرات جڑا مومن بندہ ہے نا، نبی پاک فرماندے نے جدوں مر جاندا ہے قدمونی، حدیث پاک اندر ہوندا ہے جدوں مر جاندا ہے او دا ذہن ہوندا ہے جلدی کرو، قدمونی جلدی کرو مینوں قبرستان دے اندر دفن کرو، کیونکہ انہوں دا ٹھکانہ دکھا دیتا جاندا ہے۔ تے جڑا بندہ بد ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا روندا ہے چلاندا ہے لیکن ساریاں مخلوقاں او دی آواز سندیاں نے سوائے انسان دے۔ اور حدیث پاک اندر آندا نبی پاک فرماندے نے بد بندہ، بے نماز بندہ، اللہ دا باغی تے نافرمان بندہ جویں چیخو پکار کردا ہے نا، اگر انسان سنن او دیاں چیخاں تے بے ہوش ہو کے زمین تے گر جاون، اتنی چیخو پکار کردا ہے۔ دعا فرماؤ اللہ موت آ جانی ہے، اللہ حال تے ایمان تے موت آوے، جدو دنیا تو جائیے ساڑھی جو زبان تے جاری ہو جائے۔ اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا جرا مارا لگیا جدی زبان تے کلمہ توحید جاری ہو جائے گا، اور جس بندے دی پیشانی دے اوپر پسینہ آ جائے سمجھو کہ اے بندہ ایمان دی حالت دے اندر فوت ہویا تے اے دا ٹھکانہ اللہ اپنی جنت دے اندر کر دیں گے۔ توجہ کرنا حضرات، آج دی خطبہ جمعۃ المبارک دے اندر جو اشتہار تے موضوع لکھے ہے، میں اس حوالے نال چند باتاں تساں احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا، کیونکہ جمعے دا وقت قیمتی ہوندا ہے۔ میں 3 باتاں انشاءاللہ جمعے دے اندر کرنی آنے۔ پہلی بات کہ ہر انسان نو موت دا پیغام آنا ہے۔ دوسری بات کہ جڑا بندہ مر جاندا ہے دوسرے بھائی نو چاہیے کہ او دے مرن تو بعد او دے جو معاملات نے آخری زندگی دے او مکمل کرے۔ تیسری بات کہ آخرت دی زندگی دی فکر کرے۔ یہ 3 باتاں انشاءاللہ میں آج دی جمعے دے اندر تساں احباب دی چولیاں دی زینت بنانا چاہنا۔ میں سب تو پہلے دعا کرنا اللہ میں جو کچھ بیان کرا اللہ میں نو صحیح حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سنا کے اللہ میری سمیت سانو سارے اس دے عمل دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک پر توجہ کرنا اور اللہ دے قرآن دا ترجمہ محبت دے نال ہما گوش ہو کے سماعت فرمانا، اور اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جانا۔ اللہ دا قرآن 12 پارہ اللہ رب رحمان دے قرآن دا سورت الفجر فرمایا عزیزان من، میرے مسلمان میرا اس بات پر غور کرنا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا، اور لوگو جنہ جیا حسین و جمیل تے سوہنا اس دنیا تے آیا کوئی نہیں، بولو رب نے دوجا بنایا کوئی نہیں۔ اور لوگو ایک کون پیغمبر جدے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، آکھیا اللہ دے نبی اے پیغام خدا بندی اپنی امت تک اپنے صحابہ تک پہنچا دیا جے۔ میرے ابیرہ کی پیغام فرمایا ہر انسان نے ایک نہ ایک دن اس دنیا نو چھڑ کے چلا جانا میں، جڑا مسلمان تے مومن بندہ ہویا کر داوے
فرمایا او دن با دن کامیابی دی طرف جا رہے آوے، کامرانی دی طرف جا رہے آوے۔ میرے ابیرا فرمایا او ہوئی اصل کامیابے تے جڑا بد بندہ وے اللہ دیاں حدانوں توڑن والا۔ فرمایا دن با دن بربادی دی طرف جا رہے آوے۔ میرے ابیرا میرے پیغمبر فرمان دینے فرمایا مومن بندہ جدو آخری وقت دے اندر اکثریت لوگ بیمار ہو جاندے نے، بیماری دی حالت دے اندر تے مال کے کائنات فرمان دے نے فرمایا میرے او فرشتیو میرا بندہ بیماری دی حالت دے اندر نماز پڑھ رہا کہ نہیں پڑھ رہا؟ اللہ نماز پڑھن جوگا کوئی نہیں، بیماری دی حالت دے اندر زکاة دیندہ کہ کوئی نہیں، اللہ دن اللہ جی کوئی نہیں۔ فرمایا او قیام کردہ کہ کوئی نہیں، آکھیا کوئی نہیں کر رہا قیام۔ فرمایا ایدی زندگی نو پچھلی زندگی نو چیک کیتا جاوے۔ اللہ سونے جدو تندرستی دی حالت دے اندر دی نماز بھی پڑھدا رہا، روزہ بھی رکھدا رہا وے، ہر دینی معاملات تے شریعت دے مطابق اپنی زندگی گزاردا رہا وے۔ فرمایا پھر لکھو، اللہ کی لکھنا میں فرمایا ایدیاں نیکیاں لکھ دیتیاں جاون۔ اللہ سونے نمازاں تے نہیں پڑھیاں۔ فرمایا جدو شفا اندر سے بیماریاں نے حملہ نہیں کیتا ادو نمازاں پڑھیاں نے، اللہ سونے پڑھیاں نے۔ فرمایا بیماریاں انہوں میں لائیاں نے یا آپ نے لائیاں نے؟ اللہ بیماریاں تساں لائیاں نے۔ فرمایا جدو بنا بندہ صحت یاب ہوندہ شفا یاب ہوندہ تے او نمازاں بھی پڑھدا، او حج بھی کردا تے رات دے قیام بھی کردا۔ میرے ابیرا فرمایا ایدی پچھلی زندگی نو ویکھ کے اگلی زندگی دے اندر اے بیٹھ کے نماز پڑھدا رہا، اے بڑی مشکل دے اندر روزے دا اہتمام کردا رہا۔ فرمایا ایدی زندگی ویکھ کے نا ہون بھی ایدیاں نیکیاں جویں جوانی دے اندر کردا رہا وے، ایدیاں ہجے بھی نیکیاں اسی طرح نوٹ کر دیو۔ میرے ابیرا اے مالک کائنات نے اے مومن مسلمانہ واسطے اللہ نے اے پیکج رکھے آوے، اللہ دی رحمت دا نزول ہو جاندا وے۔ میرے ابیرا میرے پیغمبر علیہ السلام فرمان دینے جڑا بندہ بیمار ہو جاندا ہے ان شفائی غسلہ و طہرہ، نبی پاک علیہ السلام فرمان دینے اگر شفا یاب ہو جاوے اللہ دی زندگی دے بیماری دی وجہ تو گناہ معاف کر دیندے نے۔ فرمایا اگر وَإِن كَبِرَ غُفِرَ لَهُ وَرَحْمَهُ، فرمایا اگر بیماری دی حالت دے اندر مومن مسلمان فوت ہو جائے گا، فرمایا اللہ اے دے گناہاں نو معاف فرما کے فرمایا غفر لہ، اللہ اے دی مغفرت کر کے وَرَحْمَهُ، اللہ رحمت دے اے دے واسطے دروازے کھول دے گا۔ کون بندہ؟ فرمایا جڑا مومن مسلمان ہے نا بیماری دی حالت دے اندر فوت ہوئے گا اللہ کبیرہ تے صغیرہ گناہاں نو معاف فرما دیون گے۔ میرے ابیرا توجہ کرنا ذرا، اللہ دے قرآن دا دوجا مقام شمار فرمایا نے، مالکی کائنات نے اعلان فرمایا، خالق ارض و سما دا قرآن اعلان کر رہے آوے، فرمایا کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر جان جیڑا بھی دنیا تے آیا ایک نہ ایک دن انہیں اللہ دی ملاقات کر کے رہنا ہے۔ میرے ابیرا صدا کسے بھی نہیں رہنا اس دنیا دے اندر۔ میرے ابیرا اللہ دا قرآن تے مقام تیسرا جے فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو
الجلال والإکرام۔ فرمایا اے دنیا ساری فنا ہو جائے گی، میرے ابیرا کوٹھیاں تے بنگلے بڑیاں بڑیاں جائیداداں تے جڑے پہاڑ نے نا، فرمایا ایک دن فنا ہو جان گے۔ اللہ سہنیا اللہ باقی کون رہے گا؟ فرمایا ایک چہرہ رہے گا رب العالمین دا۔ میرے ابیرا حضرت بابا جی آدم علیہ السلام آئے نے اند آخری ویلے بابا جی دا اپنے بیٹیاں نو بلایا، آکھیا بیٹیو مینوں جنت دا میوہ چاہیدا وے۔ میرے ابیرا بیٹے نکلے نے تے راستے دے اندر ایک انسانی شکل دے اندر حضرت جبرائیل نال ملاقات ہوئیاں نے۔ آکھیا کدھر جا رہے ہو؟ ساڈے بابا نے آخری ویلے جنت دے میوے دی فرمائش کیتی ہے نا، فرمایا واپس چلے جاؤ تے جا کے ویکھو اللہ نے تواڈے بابے دیاں تکلیفاں مکا دتیاں نے۔ بیٹے واپس آئے نے تے ویکھیا تواڈی تے میرے باپ نسل انسانیت دے باپ حضرت بابا جی آدم علیہ السلام اس دنیا تو چلے گئے۔ میرے ابیرا نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے۔ میرے ابیرا نبی آئے تھے چلے گئے۔ حضرت سلیمان پیغمبر اللہ دے برگزیدہ نبی نے میرے ابیرا جنات دے بادشاہی کرنے والے جانوراں دیاں بولیاں سمجھن والے اللہ نے بڑیاں عزتاں نال نوازیا وے۔ ایک دن سفر کر رہے نے نا تے سفر کردیاں حضرت سلیمان پیغمبر نے ویکھیا ایک ہدہد پرندہ جدا ذکر رب دا قرآن کر رہا وے۔ فرمایا مالی لا ارى الہدہد ام کان من الغائبین۔ میرے ابیرا حضرت سلیمان پیغمبر ویندے نے جو ہدہد ایک پرواز کر رہا وے تے نیچے ایک نوجوان کھڑا وے۔ میرے ابیرا تے انہیں پھائی لائی ہوئی ہے، انہیں جال لایا ہویا وے۔ حضرت سلیمان فرماندے نے فرمایا ہدہد خیال کریں اے جڑا نوجوان تیرا شکار کرنے واسطے کھڑا وے، آندا گھبرایا جے نہ پریشان نہ ہویا جے، اے جڑا بچہ میرا شکار کرنا چاہ رہا وے میں تے اینو ایویں کھڑا رہا واں، غم زدہ نہ ہویا جے۔ اللہ دے پیغمبر سلیمان حضرت سلیمان چلے جاندے نے، تھوڑی دیر دا ویلا وے تے نبی خدا جدوں واپس آئے نے نا میرے ابیرا اس نوجوان چھوٹا جہا بچہ دے ہاتھ دے اندر ہدہد نو پکڑیا ہویا۔ میرے ابیرا نہ کیا حضرت سلیمان فرماندے نے فرمایا ہدہد تو تے کہہ رہا جاؤ میں تے بچیاں نو دھیانے لا کے لایا ہویا، میں بڑیاں عقلاں والا ہاں، میں زمین دے اندر دیکھا تے مینوں پتہ چل جاندا زمین دی اس تہہ دے اندر پانی موجود ہے۔ میرے ابیرا تے ہدہد آندا اے پیغمبر خدا نبی سلیمان علیہ السلام دی جدوں زندگی اختتام دی طرف آ جاوے نا، جدوں آخری ویلا آ جاوے نا، اوتھے عقلاں وی کم نہیں کردیاں، اوتھے فہم و فراست بھی کم نہیں ہوندا۔ میرے ابیرا بڑے بڑے فیصلے کرنے والے بڑے بڑے جگیردار لوکاں دے فیصلے تے پڑے مکان والے جے دنیا تے نہیں رہے میرے ابیرا ہر انسان نے جانا وے۔ میرے ابیرا بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا، جدے اتے دل آیا اوہ پھول توڑیا، ہرے برے باغ گئی ہو گئے ویرانے ہوئے، بندیا جہان اتے کرینا ہو مانے ہوئے۔ میرے ابیرا تیریاں محبت آجاندہ میرے نال دنیا پیار برا کر دیے، میرے نال دنیا محبت بڑی کر دیے، حضرت جی میں دنیا بڑی کٹھی کر لئی، اے بیکھو اے بنگلہ بھی میرا وے، اے کوٹھیاں دا مالک میں واں، میرے ابیرا اے دنیا نہیں بن دی بندے دی
پر بندہ جانی دنیا دا کر لوگ بنائی بیٹھے نے اے اڈا فانی دنیا دا میرے ابیرا مان نہ کریے نہ دنیا والے آتے حضرات اج تیریاں اکھاں میٹن دی دیر انج سانساں جدوں مک جانیاں نے انہاں سجنا تے یاراں نے تینوں قبر دیاں ہمدیریاں دے اندر اتار کے آنا وے او مٹی میں دبا کے چل دیے دنیا نہ دعا نہ سلام پتہ نہیں کیا ہو گیا ہے پل بھر میں زمانے کو کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت اس پہ مٹی نہ ڈالو یہ نہائے ہوئے ہیں آج محبتاں دے انداز بدل گئے اور جرا ملک الموت ہے نا ملک الموت بنی اسرائیل دی روایت ہے نبی پاک فرماندے نے بنی اسرائیل دی روایت اگر عقیدہ خراب نہ کرے تو انہوں بیان کرن اندر کوئی حرج نہیں ملک الموت نے کسے سوال کیتا انہاں کیا چھوٹے چھوٹے بچیاں دے کولوں ماں باپ دا سایہ اٹھا کے لے جانا ہے کدی تینوں ترس نہیں آیا آندے ہاں مینوں دو جگہ تے ترس آیا پہلا ترس ایک ماں اپنے بیٹے نو کھلا رہی ہے اپنے بیٹے نو سینے لایا نالے محبتاں کر دیے اپنے لال نال پیار کر دیے اس مالک دا آرڈر آیا فرمایا ملک الموت اجری ماں اپنے بیٹے نو کھلا رہی ہے نا ایدہ وقت آ گیا اے آخری سانس آتے ہوئے ایدی روح قبض کیتی جائے ملک الموت ہوندہ میں نو بہت ترس آیا جدو بچہ روندہ ہویا زمین تے گریا تے دوسرا بندہ فرمایا او قرون ہے جنہیں اللہ دے مقابلے دے اندر جنت بنائی محل تیار کروایا او جنت اور تاج محل بنایا فرمایا کہ جس دن تیار ہویا ایک قدم قرون دا اندر ہے ایک قدم باہر ہے تے اللہ دا حکم آیا فرمایا اے دی روح کڈ لے اے دا وقت پورا ہو چکے ہے اندر میں نو بڑا ترس آیا کہ اے ہجے ساری زندگی دی کمائی انہیں تھے لائیے انہوں محل ویکھنا نصیب نہ ہویا فرمایا ترس آ رہا ہے جی اللہ ترس آ رہا ہے فرمایا تینوں پتہ نہیں جس ماں دی تو روح کڈی سی نا جڑا بچہ روندہ ہویا زمین تے گریا سی اے ہوئی قرون سی اسا ایدیاں جوانیاں دا خیال رکھیا اسی انہوں بچپن اندر پالیا اسی انہوں سب کچھ دیتا ہے آج ساڑھے مقابلے دے اندر دنیا تے جنت بنا رہے ہیں حضرات موت یاد رکھے آجے موت بھی اللہ دی بہت بڑی نعمت ہے اگر موت نہ ہوندی تے ساڑھے وڈے روڈاں تے رول کے ذل و رسوا ہو جاندے دعا کریا کر اللہ موت تے اونی ہے اللہ ساڑھا خاتمہ ایمان تے فرما دے وے اللہ ایکسیڈنٹ والی حادثے والی موت تو محفوظ فرمائے توجہ کرنا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذراؤ میرے ابیرا اللہ دے قرآن دی دعوت اور مالک کائنات خالق ارض و سما نے اعلان فرمایا اصل اندر کامیاب تے کامران او بندہ وے اللہ سونے کامیاب کون ہے کامران کون ہے میرے ابیرا سا کامیاب انہوں سمجھے ذرا بزنس مین نانا میرا پیر فرمایا جدی موت دا وقت قریب آیا نا میرے امیرہ تے جڑا جدی موت دا وقت قریب آیا تے جدے بارے آسمانہ تو مال کے کائنات دا پیغام آ گیا پیغام کی فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ میرے ابیرا جدوں فرشتے آ کے کہندے نے جڑا مومن تے مسلمان ہوندا میرا فرشتے آ کے آندے نے مطمئن روح آ جاؤ تینوں تیرا جنت انتظار کر رہی ہے میرے ابیرا فرمایا فرشتے او دا ادب بھی کر دے نے او دا احترام بھی کر دے نے میرے ابیرا توجہ کرنا ذرا
میرے پیغمبر دا ایک غلام ہے، میرے نبی دا جانشار فداکار ہے، میرے ابیرا حضرت عبداللہ بن رواحہ سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے ابیرا ایک دن اپنے گھر دے اندر بیٹھے نے نا، حضرت عبداللہ بن رواحہ نو میرے ابیرا یار بھی کول بیٹھے ہوئے نے، بچے بھی کول نے، گھر والے بھی کول نے، میرے ابیرا گلاں کر دیا نا جو محبت دیا گلاں ہو رہی نے، میرے ابیرا تے ویکھیا ایک دم چیخو پکار دی آواز بلند ہوئی ہے، اور مرکز ام القرآ دے اندر آنے والو میرے پیغمبر دا غلام ہے، جنہیں فجر تے ظہر تے عصر مغرب تے عشاء میرے پیغمبر دے پیچھے پڑی ہے، جنہ سفر میرے نبی دے نال کیتا وے، جنہ عید دیاں نمازاں میرے پیغمبر دے پیچھے پڑیاں نے، جنہ جمعے دیاں نمازاں میرے آقا دے پیچھے پڑیاں نے، میرے ابیرا بیوی بھی کول آئی، بچے بھی کول آئے نے، آندے نے بابا جی ایک دم چیخو پکار دی وجہ کی حضرت عبداللہ بن رواحہ فرمان دے نے میں ایک دم بیٹھا ہویا ساؤں، میرے ذہن دے اندر میری اگلی زندگی آ گئی سی نا، اے زندگی تے چند مہینے آندی میرے ابیرا 40 سال نہیں تے 60 سال تو بعد میرے ابیرا کسرت دے نال امواتا ہو رہی آنے، 60 سال تو اوپر کوئی پیا جا رہا وے، میرے ابیرا حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ فرمان دینے اچانک میرے ذہن دے اندر خیال آیا، عبداللہ جدوں اکھیاں میٹھ جانیاں نے، میرے ابیرا اکھاں بند ہو جانیاں نے، وہ اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں روے گا، اپنا تے اپنا بیگانہ مینوں روے گا، میرے ابیرا آکھیا ذہن اندر خیال آیا، اچانک میرے ذہن اندر ڈر پہ گیا، عبداللہ پتہ نہیں زندگی مکھر والی ہے تے اگلی زندگی نال ساڈے نال پتہ نہیں کی کیتا جاوے گا، میرے ابیرا میرے پیغمبر فرمان دے نے فرمایا جڑا بندہ بد فوت ہو جاندا وے اللہ دیاں نافرمانیاں کرن والا جدوں دنیا تو چلا جاندا وے نو جنوں جڑا اینو عذاب دتا جاندا وے اگر ایدیاں آوازاں تے چیخو پکار لوگ سن لون اپنے مردے دفنانے چھوڑ دیون، میرے ابیرا حضرت عبداللہ بن رواحہ میرے ابیرا میرے پیغمبر دا غلام ہے، میرے نبی دا جانی سال رو رہا وے، اپنی اگلی زندگی نو یاد کر کے اپنی قبر والی رات نو یاد کر کے اپنی آخرت والے دن قیامت دے دن نو یاد کر کے رو رہا وے، میرے ابیرا جنہ دے بارے مال کے کائنات نے فرمایا اے جنتی نے نبی دے صحابہ جنتی نے میرے ابیرا او روون جنہ دیاں جیباں دے اندر جنت دے ٹھگڑ نے، میرے ابیرا سی جھوٹ بول کے اپنا کاروبار کریے تے سانو رون نہیں ہوندا، میرے ابیرا رات موسیقی تے گانے سن کے سوئیے سانو رون نہیں ہوندا، میرے ابیرا کنجریاں دے گانے سن دیاں ہویاں ساری رات گزار دئیے سانو رون نہیں ہوندا، سیل میں آپ دے ٹھٹھران دی زینت بن کے بیٹھے رہیے کدی سانو اللہ دا ڈر نہ آیا، اگلی زندگی دا خیال ذہن اندر نہ آیا، میرے ابیرا توجہ نبی دا غلام رو رہا وے یار کا دیاں بے فکریاں نے اے نہ ہووے تو اللہ دیاں نافرمانیاں کردا رہ جاویں، اللہ دیاں بغاوتاں کردا رہ جاویں، اللہ دیاں حداں توڑدا رہ جاویں، زنا کردا رہ جاویں، میرے ابیرا اس حالت دے اندر آ کے اپنے بستر سے لیٹ جاویں تے کائنات دے مالک دا پیغام آ جاوے کل نفس ذائقۃ الموت، میرے ابیرا اے نہ ہوئے تیری روح قبض کر لی جاوے تے تیری آنکھ جا کے خبر دیاں ہم تیرے دے اندر کھلے، میرے ابیرا انہاں سلیپاں دے اندر کھلے کی اللہ نو جواب دے میں گا، میرے ابیرا اللہ نے جوانی دیتی میرے ابیرا نہ ضائع کری جوانی بدارہ دے اندر جا کے نہ جوانی ضائع کری غیر محرم دے پیچھے کر دیا ہویا، میرے ابیرا اللہ دی قسم کامیاب او بندہ وے جڑا
زندگی تے گھٹن کے گزار دینا اللہ دے پیغمبر فرماندے نے الدنیا سجن المؤمن و جنت الکافر میرے ابیرا فرمایا اے دنیا جڑی ہے نا اے مومن واسطے قید خانہ میں ادھروں فجر دا ویلا وے نماز پڑھیے کاروبار تے ظہر دا ویلا ہو گیا وے کاروبار چھڑ کے مسجد اندر آنا پیا ظہر گزری تے عصر دا ویلا فرمایا اے دنیا جڑا مومن مسلمان بندہ کملی والے مرشد دا کلمہ پڑھن والا فرمایا اونا واسطے اے دنیا جڑی ہے فرمایا اے دنیا جڑی ہے نا اونا واسطے قید خانہ میں اے کافر واسطے اے دنیا جنت اے میرے ابیرا جنہ واسطے تے خانہ میں اونا واسطے اللہ دی جنت جنہ واسطے اے جنت اونا واسطے جہنم اے میرے ابیرا فیصلہ تیرے ہاتھ دے اندر غفلت دے اندر زندگی نہ گزاریا کر اللہ دی قسم میں اپنی اکھاں نال ویکھیا ایسے نوجواناں نو میں جہاننا اندر حضرت یاد رکھیا جے ہن میں کل تو انشاءاللہ نمازاں شروع کر دینیاں نے او کل کر دیاں قبر دیاں کاٹیاں دے اندر جا ستے نے پتہ نہیں انہاں دے نال کی سلوک ہوندا ہوے گا میرے ابیرا کوئی نیکی کرنا وے کل تے نہ پایا کر اسے دقت دے کی کریا کر میرے ابیرا توجہ میری آؤ ماما بہنہ بھی آئیاں نے میں پیغام دینا چاہنا ہوں میرے ابیرا جس میری بہن بہینہ پورا شہری بھی اینا ہتھاں دے نال بنائیے افطاری بھی بنائیے نا گھر والیاں نو شہری دا انتظام بھی کر کے دیتا وے افطاری دا انتظام بھی کر کے دیتا وے میرے ابیرا جو ہی چند نظر آیا میرے ابیرا رمضان دا مہینہ جو ہی ختم ہون دی دیر میرے ابیرا جنوں چاند رات کھیا جاندہ وے اپنے بھائی دے نال بدھار جا کے غیر محرم دے ہاتھ دے اندر او ہاتھ دیتا ہے جڑا سارا مہینہ جس ہاتھ دے نال شہریاں بنائیاں نے جس ہاتھ دے نال افطاریاں بنائیاں نے غیر محرم نو ہاتھ دے کے تے چوری دا سید پتا کیتا جا رہا وے غیر محرم نو ہاتھ پکڑا کے تے مہندی لگوائی جا رہی ہے نانا میری بہن اللہ نے تینوں توفیق دیتی ہے تو شہریاں افطاریاں جنہ ہتھاں دے نال بنائیاں نے میرے ابیرا میرے پیغمبر نو سیدہ کہندیاں نے امی عائشہ فرماندیاں نے اللہ دے رسول میں کتنے کو عذاب پر جسم دے بندہ عورت ننگے رکھ سکتی ہے فرمایا میری عائشہ جس عذاب جہنم دی آگ نو عورت برداشت کر سکتی ہے وہ اپنا عذاب ننگا رکھ سکتی ہے میری بہن توجہ کرنا اپنا ہاتھ کسے غیر محرم دے ہاتھ دے اندر نہیں دینا اللہ دی قسم شہران دے اندر میں ویکھیا وینا چاند رات دا ویلا آیا وے میرے ابیرا تجڑیاں عورتاں بدات دی زینت بن جاندیاں نے با مسجد دا مؤذن تے بیٹی ننگے منہ بدات دی زینت بن گئی با مسجد دا پکا نمازی بیٹی ننگے منہ بدات دی زینت بن گئی میری بہنہ زندگی پتہ نہیں کس ویلے زندگی دا اختتام ہو جائے گا اپنا چہرہ کدوں چھپاویں گی جدوں تیرا چہرہ کفن دیا بندہ دے اندر چھپا دیتا جاوے گا کدوں اپنا چہرہ چھپائیں گی اے نہ ہوئے تیرا چہرہ قبر دیا سلیپاں دے اندر چھپا دیتا جاوے قبر دی مٹی دے اندر چھپا دیتا جاوے نانا میرا بیر بیٹیاں نو اجازت نہ دیا کر میرے میرا بیٹی واسطے تے اے بھی غیر محرم ہے جڑے ہر بیٹی دے ہاتھ دے اندر میرے میرا گل لمبی نہ ہو جاوے حضرات زندگی جو گزارنی ہے جی میں نبی تے نبی دے صحابہ نے گزاری میرے میرا میرے پیغمبر دے غلام تے موت نو یاد کر کے آنسو بہایا کر دینے میرے میرا گل ہوئی نہ موت دی ان اگلی گل سنیا جدراؤ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے فرمایا جدو بندہ فوت ہو جاوے نا حضرات توجہ کرنا درمہ تو اڈرال ہون تی گلہ کرنی آنے توجہ میری طرف کرے آنے فرمایا جدو بندہ فوت ہو جاوے نا جڑے او دے محبتہ کرنا والے خونی رشتے ہویا کر دینے او دے نال اون ہونو تھے پتہ لگنے اے دے نال وفا کنی کو کر
کر دے رہے ہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کوئی پیارا دنیا تو چلا جاوے نا سب تو پہلا وین ویلے نہیں کرنے میرے امیرا کھاندہ رونا جائے۔ فرمایا رونا پٹنا تے کرنا وین ویلا منع ہے جے قرآن و حدیث اندر۔ میرے امیرا جدو پیارا دنیا تو چلا جاوے نا مسلمان پائی تے مرن والے مسلمان دا حق کیے۔ فرمایا جدو پیارا دنیا تو چلا جاوے اپنی زبان حال جو کہنا کیے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اللہ سی بھی تیرے کو لوڑ کے آنا، اللہ اے بھی تیرے کو لوڑ کے آگے آوے۔ میرے ابھی رب صبری دا مظاہرہ نہیں کرنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے اپنا بیٹا ابراہیم ہتھاں دے اندر میرے نبی دا فوت ہویا نا دے جگاں دے پیر علیہ السلام نا میرے امیرہ مولاد میرے نبی دا اور بیٹا کوئی نہیں میرے مرشد پاک دا نا میرے امیرہ پتہ جے نا چھوٹی اولاد ہوئے تے رب دے کھولو مانگ مانگ کے لئی ہوئے او دے نال محبتاں بھی وکھریاں ہوندیاں نے او دے نال پیار بھی وکھرا ہوندا وے میرے امیرہ میرے پیغمبر دا چھوٹا دیا بیٹا ہتھاں دے اندر فوت ہویا وے کملی والے آقا فرماندے نے اللہ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ فرمایا لوگوں ایک کلمہ پڑھنا اس کلمے دا ورد کرنا جے صبر نہ آوے پھر زیادہ ایک کلمے دا ورد کرنا پھر بھی صبر نہ آوے فرمایا اور زیادہ ایک ہوئی کلمہ پڑھنا وے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے فرمایا جڑا بندہ سامنے بیٹھا ہوئے نا جدو دا پائی فوت ہو جاوے نا فرمایا اذا حضرتم المیت فاغنزلوها میرے امیرہ فرمایا اذا حضرتم المیت فاغنزلوها بالبصر فرمایا جڑا بندہ سامنے بیٹھا ہوئے اپنے مسلمان پائی نو فوت ہوندیاں وے کہ او دیاں بصر اکھاں بند کر دے وے میرے امیرہ جدو ملک الموت روح کھڑ داوے او دا تیان سیدھا نبی پاک فرماندے نے روح دی طرف ہوندا وے او دی اکھاں بند کر دتیاں جاون اے مسلمان دا مسلمان تے حق میرے امیرہ جے ہجے بھی سمجھ نہیں آئی اللہ دے قرآن نے آکھیا فرمایا مسلمان دا پائی میرے امیرہ تیسرا حق کیے فرمایا جڑے لوگ کول بیٹھے ہوندے نے اکھاں بند کر دیون پہلا حق اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون پڑھنا وے میرے امیرہ فرمایا چوتھا حق وے جدو پیارا دنیا تو چلا جاوے نا اذا حضرتم المیت فقولوا خیرا فرمایا او دے واسطے خیر والے الفاظ بولنا اے نہیں کہنا اللہ باریاں تے میریاں سن اے لے گیا وے اللہ میں اجڑ گیا وا میرا تے جہان اجڑ گیا نانا میرا ویر جگان دے پیر علیہ السلام فرماندے نے آکھنا فقولوا خیرا او دے پاس بیٹھ کے اچھے الفاظ بولنے نے او دی وجہ کی ہے او دے کل آسمان دے فرشتے موجود ہوندے نے جویں بندہ بولدا جاندا وے نا آسمان دے فرشتے آمین آمین کہندے جاندے نے میرے امیرہ فرمایا نہیں ایسے الفاظ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون پڑھنا وے میرے امیرہ چوتھی پنجویں بات ہے نبی پاک علیہ السلام فرماندے نے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے فرمایا جدو بندہ فوت ہو جاوے نا سب گھر والیاں نو چاہیدا وے اتے او دی رضا تے راضی رہ کے نا میرے امیرہ صبر کرنا وے تے صبر تو علاوہ بندے دے کول چارہ کوئی نہیں ہوندا میرے امیرہ صبر بنا دکھ ٹل دے نائی تے صبر دکھاں دا دارو صبر بنا لوگو وچ مصیبت تے کوئی نہیں بندا وارو او دکھیے دی گل
دکھیائی جانے تے سکھیے نو کی خبراں پیارے جنہاں دے موت نے مارے تے تک تک رون دے خبراں میرے ابیرا جگاں دے پیر علیہ السلام فرمان دے نے فرمایا پھر بے شانی رہو اگر مرن والے دا بوسا لینا جاوے مرن والے دا بوسا لینا بھی جائے دے میرے ابیرا انہوں اچھے طریقے دے نال قبر دے اندر اتاریا جاوے مسلمان پائی دا حقے میرے ابیرا میں گل مک دی مقامہ لوگو ایتھے دنیا تے بڑے بڑے آئے نے لیکن بڑیاں بڑیاں دعوے کرنے والے آج منا من مٹی دے نیچے لیتے ہوئے نے آج جدا انتظار دنیا کر دیے اے وزیر آدم آن والا وے اے فلاں مشیر آن والا وے میرے ابیرا سانس ٹوٹ جانی ہے تیرے نام بدل جانے نے اے ناکھنا میت آ رہی ہے میرے ابیرا مان نہ کری آرام تے بیلیاں تے اے نہ بیلیاں تے مان نہ کری جڑا بوتا قریبی ہوئے گا زیادہ مٹی تیری قبر تے پا کے آ جاوے گا میرے ابیرا موت دے کھولوں میں صحابہ کرام تو لے کے نسل انسانیت لوگ موت دے کھولوں اگے پاج دینے میرے ابیرا لکیاں چھپیاں موت نہ چھوڑے تے دارو موت نہ کوئی میرے ابیرا کس گل دا تو بندیا مان کرنے تیرے نال دے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے کئیوں زندگی لئی تے کئی زور لالا ٹر گئے ایس موت کسے نو نہ چھوڑے آئے گدا ٹر گئے بادشاہ ٹر گئے او یارو قرآن پیا دس دائے انبیاء ٹر گئے اولیاء ٹر گئے میرے ابیرا اگلی زندگی جڑی ہے نا برزخ والی زندگی جڑی ہے نا اگلا جڑا سفر ہے نا قبر والا تے حشر والا اے دے کولوں میں صحابہ بھی روم دے رہے میرے پیغمبر بھی دعا کریا کر دے اللہم انی اعوذ بکا من العذاب القبر اللہ سنو قبر دے عذاب تو محفوظ کر دے میرے ابیرا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ میرے ابیرا میرے پیغمبر دا او غلام جگام دے پیر علیہ السلام فرمان دے نے فرمایا عثمان دا حیا آسمان دے نورانی فرشتے بھی کر دے نے میرے ابیرا حضرت عثمان جنہوں میرے پیغمبر نے غالباً 26 دفعہ کیا عثمان فی الجنہ میرے ابیرا حضرت عثمان ایک دن قبر دے اوپر قبرستان دے اندر بیٹھے نے میرے ابیرا ہاتھ دے اندر ایک لکڑی نما چیز پھڑیے لکڑی نما چیز پھڑ کے میرے ابیرا مٹی دے اوپر حضرت عثمان جو نالے گربا میرے ابیرا مٹی دے اوپر لکڑی چلا رہے نے نالے نبی دا دماد رو رہے آوے میرے ابیرا غلام نام دا اسلم نام دا غلام آمدہ عثمان تو انوتے نبوت والی زبان جو جنت دیا زمان تا ملی آنے آج روم دی بجا کی حضرت عثمان فرمان دے نے فرمایا ان اول منازل القبر میرے ابیرا آخرت دیا منزلہ دے اندر سب تو پہلی منزل قبر میرے ابیرا جڑا قبر دے سوالو جواب دی نشست اندر کامیاب ہو جائے گا کامران ہو جائے گا فرمایا اصل اندر وہ کوئی کامیاب ہے وہ دیا منزلہ اگلیاں اللہ آسان فرما دے ورگے میرے ابیرا صحابہ بھی قبر دے عذاب تو پناہ منگیا کر دے میرے پیغمبر دا ایک غلام ہے میرے نبی دا جانی سارے حضرت سعد رضی اللہ تعالی عنہ انج میرے نبی نے قبر دے اندر اتارے آوے تے میرے مرشد پاک دیاں اکھان دے اندر ہنجواں دیاں جڑیاں میرے ابیرا صحابہ کہندے نے اللہ دے نبی کیوں رو رہے فرمایا میرے سعد رو قبر نے کٹے آوے اے دن والیاں ہڈیاں ادھر والیاں ادھر آ گئیاں نے میرے ابیرا توجہ صحابہ نو اگر قبر نے نہیں چھوڑیا تے اسی کس باغ دی مولیاں میرے ابیرا یہ 2 دن کی زندگی ہے اتنا اچھل کے نہ چل یہ راستہ ہے آنے جانے کا ذرا سوچ سنبھل
چل کے چل میرے ابیرا صحابہ بھی قبر دے عذاب تو پناہ منگیا کر دے میں آخری گل میرے بل ویکھیا جے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ میرے نبی دا غلام ہے میرے پیغمبر دا جانی سارے حضرت عبداللہ جس بندے دی موت دا وقت قریب آ جاندا حضرت عبداللہ دے کول چلے جاندے آندے نے اللہ والے آؤ آج انج لگدا جویں آخری ویلا وے تینوں محسوس کی ہو رہا وے میری ابیرا ایک دن ایسا آیا نا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی آخری ویلا وے میرے پیغمبر دے غلام دا آخری ویلا وے میرے ابیرا تے بیٹا عبداللہ سامنے بیٹھ گیا آندا بابا جی تسی لوگاں نو پوچھیا کر دے سو میرے ابیرا پوچھیا کر دے سو تہاڈی موت دا وقت قریب ہے تہاڈی کی کیفیت بن چکی ہے نا اج میں تہاڈا بیٹا تہاڈے کولوں سوال کرنا چاہنا وا یار پتہ جے نا چھوٹیاں اولاداں دے کولوں ماپیاں دیاں تکلیفاں ویکھیاں نہیں جے جاندیاں اولاد تے دعا کر دی اللہ کدی میرے بابے نو دکھ نہ آوے اللہ میری امی نو پریشانی نہ آوے نالے بیٹا رو رہا آوے آندا بابا تہاڈی تکلیف میرے کولوں ویکھی نہیں جا رہی تے میں سیدہ فاطمہ اپنے بابے دے کول کھڑیاں نے میرے پیغمبر نو جدوں بخار ہویا وے تے میرے سیدہ کہندیاں نے آندیاں نے بابا میرے کولوں تہاڈی تکلیف ویکھی نہیں جا رہی میرے امیرا بیٹیاں دے کولوں ماں پیاں دا رونا ویکھیا نہیں جے جاندا اور مرکز ام القرا دے اندر آنے والوں سمندری دے روشن ضمیروں اولاداں تے دعا کر دیاں نے اللہ ساڈے بابے نو کدی دکھ نہ آوے حضرت عبداللہ کہندے نے آندے نے بابا انج لگدا جویں آخری ویلا آ گیا وے انج لگدا اج تہاڈیاں تے ساڈیاں جدائیاں پہ جان گیاں میرے امیرا حضرت عمر عبداللہ بن عمر بن عاص نبی دا غلام تھے کہندے کی نے آندے نے بیٹا عبداللہ میں تینوں بڑیاں محبتاں دے نال پالیا وے میں تیرے نال بڑیاں شفقتاں کردا رہیا میں تیرے قدم قدم تے میں تیرا خیال رکھدا رہیا وا بیٹا انج لگدا آخری ویلا اگر موت دی کیفیت پوچھنا چاہنا وے مسلمانوں سنو نبی دا غلام موت دی کیفیت بیان کرن لگا وے آندے اگر بیٹا موت دی کیفیت پوچھنا چاہنا وے انج لگدا جڑی میری روح ہے نا اینو سوئی دے نکے دے اندروں گزاریا جا رہا وے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے فرمایا جنی مینوں موت دے وقت تکلیف ہوئی سی نا کسے نو بھی نہیں ہوئے گی میرے ابیرا حضرت عبداللہ بن عمر بن عاص فرماندے نے انج لگدا جویں پہاڑ نو دو پہاڑاں دے درمیان مینوں پیچھے آ جا رہا وے میرے ابیرا ایتھے موت دیاں سختیاں نے ایتھے موت دیاں ہون لگیاں نے میرے ابیرا تے باپ نا باپ انج سامنے بیٹھا تے ہاتھ بن لے نے آندے نے پترا میں تیری گرمی دا خیال بھی رکھدا رہیا وا میں تیری سردی دا خیال بھی رکھدا رہیا وا بیٹا تینوں کھانا کھلان واسطے نہ میں رات ویکھی نہ میں دن ویکھیا وے بیٹا جدوں میں فوت ہو جاواں پھر اندر فرماندے نے پترا جدوں میں دنیا تو چلا جاواں میری میت نو رات نو قبرستان دے اندر کھڑیا جے کوئی اگ لے کے قبرستان نہ جایا جے تے رو کے پتہ کی اگلی گل کر دے نے آندے نے بیٹا عبداللہ اتنی دیر میری قبر تے کھڑا ہو کے دعا کردا رہے مینوں تیرے تے بڑا مان ہے اللہ تو بعد میں تیرے نال بڑیاں محبتاں کیتیاں نے میرے امیرا پتہ ہی نہ عید دا دن آوے تے باپ اپنا جوڑا نہیں لیندا اپنا لباس نہیں لیندا میرے دل اندر ایک خواہش ہوندی ہے میرا بیٹا سونا لباس پائے گا میرا پتر خوش ہو جائے گا میرے امیرا میں ویکھیا وے نا باپ اگر پتر کوئی خواہش کر دے وے نا باپ آندا میری خیر ہے میرے بیٹے دی خواہش پوری ہو جاوے میرے امیرا حضرت عبداللہ نو آکھے عبداللہ پتر میں جدوں فوت ہو جاواں بیٹا میری قبر تے کھڑا ہو جاویں پترا تو نہ جاویں سارے چلے جاون بیٹا قبر تو نہ جاویں آندا بابا کیویں دیاں گلاں کر رہے ہو میرے امیرا باپ بیٹا آخری ملاقات حضرت عبداللہ نو عمر بن عاص فرماندے
فرماندے نے پتر اینی دیر دعا کری جنی دیر ایک اونٹ ذبح کر کے او دا گوشت بنا کے لوکاں دے اندر تقسیم نہیں کر دیتا جاندا پترا اینی دیر میری قبر تے کھڑا ہو کے دعا کری اے میرے امیرا حضرت عبداللہ دا بابا تے میرے پیغمبر دے غلاماں دا غلام اج دنیا تو چلا گیا آخری ویلے اپنی قبر نو یاد کردہ کردہ ٹر گیا قبر دے کولوں صحابہ بھی ڈر دے رہے نے اے میرے امیرا حضرت عبداللہ دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے ہائے بابا کہہ کے عبداللہ روئی جا رہے آوے اے میرے امیرا میں تھے ایک دعوت فکر دینا چاہنا وا یار اگر ویکھیا کر چل کل عید دا دن آن والا وے تیرے محلے دے اندر یا تیرے رشتہ داراں دے اندر کوئی یتیم بچہ ہوئے جدا بابا دنیا تو چلا گیا ہوئے او دے سامنے اپنے بیٹے دا بوسا نہ لوی او دے سامنے اپنے پتر نو پیار نہ کری او یتیم اندر بھر کے روے گا کاش آج میرا بابا زندہ ہوندا تے میرے نال بھی انجی پیار کردا مینوں کندیاں تے اٹھا کے عیدگاہ دی طرف لے کے جاندا میرے امیرا اللہ نے صاحب حیثیت بنایا ہی نہ اپنے محلے داراں دے اندر ویکھی اپنے رشتہ داراں دے اندر ویکھی ایسا بچہ تے نہیں جدے سر تو باپ والیاں شفقتاں اٹھ گئیاں نے میرے امیرا جتھے اپنے بیٹے دا سوٹ لے کے آویں گا جتھے اپنے بیٹے نو عید دیاں خوشیاں تے طرح طرح دیاں چیزاں لے آ کے دیویں گا اس یتیم نو بھی کپڑے لے آ کے دیویں اس یتیم دے سر تے ہاتھ رکھ دیویں میرے امیرا اے بکر پتہ نہیں کس ویلے ساڈے بچیاں نے بھی یتیم ہو جانا وے اے صدا وقت ایک جیسا نہیں رہندا میرے امیرا توجہ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ اپنے باپ دی قبر تے کھڑیاں ہو کے دعا کر رہے نے میرے امیرا کی فائدہ تیریاں دنیا دیاں تعلیماں دا تے وہ تیرا باپ چلا جاوے تے تینوں دعا بھی نہ آندے ہوئے جڑے باپ دے جناب دے تھے دعا پڑھنی ہے میں جاننا ایسے یونیورسٹیاں دے پڑھیا بچیاں نو آندے نے حضرت جی بابے دا جنازہ پہ تے مینوں دعا نہیں ہوندی کیڑی دعا کرنی ہے اللہ میرے بابے نو معاف کر دے وے میرے امیرا دنیا داری دی تعلیم بھی ضروری ہے لیکن دنیا دی حوث انی نہ رکھی اے تے چند گھڑیاں دا میلہ وے اے تے چند گھڑیاں دی دنیا میں میرے امیرا توجہ کرنا ذرا ہم شہر کو نکلے راستے کچھ ویران تھے ان ویران راستوں میں قبرستان تھے اور قبر پر پری ہڈیوں کے یہ بیان تھے اے انسان ذرا سوچ کے چل کبھی ہم بھی انسان تھے میرے امیرا پتہ نہیں کس ویلے زندگی اختتام دی طرف چلی جانی ہے میرے امیرا سونا میں تے توبہ کر کے سونا میں اللہ دا ذکر کریا کر ذکر تو موتی فرمایا آقا فرمان دینے فرمایا ذکر تو موتی کسرت دے نال اپنی موت نو یاد کریا کر قبر تینو روزانہ یاد کر دیے قبر نو ہمیشہ یاد رکھیا کر میرے امیرا چل ویکھ قبران دے ٹیر اچیڑے نے ایتھے تھلے بس دے کیرے نے کچھ تیرے تے کچھ میرے نے اے اجڑے آمدہ بیڑا اے میرا ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی پھیرا اے تو نظر بچا کے تور چلیے اگے سفر ساڈا لمبے رائے میرے امیرا توجہ کرنا ذرا اسے واسطے میں تینوں پیغام دے جاواں اسے واسطے میں دعوت دے جاواں مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے اج یار بیلی ساتھی اور سجن چھڑی جانا ہے
جدے وچ رہندا سै او حویلی چھڈی جانا ہے جدے وچ رہندا سै او حویلی چھڈی جانا میں اللہ جان ساڈے نال اگے کی ہونا ہے اللہ جان ساڈے نال اگے کی ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے جدوں حضرات صدا ایتھے کسے بھی نہیں رہنا بڑے بڑے محتاج کرنے والے اپنیاں بادشاہیاں نو منوان والے بڑیاں بڑیاں جگیردار اپنے آپ نو رب کہلان والے فرعون ورگے حمان ورگے امون ورگے دنیا تے آئے تے بنا من مٹی دے نیچے چلے گے کسے دی میت اس طرح دیئے کوئی قبر وچ اتارن واسطے بھی نہ آیا ابو جال مریا او دی قبر نو قبر اندر اتارن واسطے کوئی نہ آیا فرعون مریا اللہ نے سمندر دیاں لہراں دے اندر کر دیتا قارون مریا اللہ نے مال سمیت زمین اندر جکڑ دیتا اللہ دی قسم انہاں لوگاں نے خدائی دے دعوے کیتے سن کہ سانو کدے بھی موت دا پیغام نہیں آئے گا حضرات جے نبی دنیا تے نہیں رہے پیغمبر دنیا تے نہیں رہے اولیاء الرحمن دنیا تے نہیں رہے بڑیاں بڑیاں شانہ والے اللہ دے برگزیدہ پیغمبر اس دنیا تو چلے گے اے موت دا موضوع صرف کرنا دا سواد لین واسطے نہیں آج تو ہی اپنی زندگی نوی زندگی دا آغاز کر لے آج گناہاں نو چھڈ نکل گناہاں دی دل دل دے اندروں آجا اللہ دی طرف آج بھی موقع میرے پیغمبر فرماندے نے رب دے حبیب علیہ السلام فرماندے نے جدو آخری ویلا آ جاندا جدو پتہ لگ جاوے موت دا وقت قریب آ چکے آوے پھر توبہ دا دروازہ بند ہو جاندا وے حضرات تو تے اپنیاں اکھاں بھی بند کرن جوگا نہیں رہنا تو تے اپنے چل کے قبر اندر جان جوگا بھی نہیں رہنا انہاں نے اٹھا کے تینو قبرستان دے ہنیریاں دے اندر سٹ دینا اگر اوتھے کم آئے گا تیری نماز پڑھی ہوئی کم آئے گی تیرا روزہ رکھیا ہویا کم آئے گا تیرا اولاد نو قرآن پڑھانا کم آئے گا تیرا اولاد نو حدیث پڑھانا کم آئے گا پتہ نہیں کس ویلے زندگی مک جانی ہے آجا ہجے بھی اللہ دا در کھل ہے آج آخری روز ہے آج تو عہد کر لے کہ آج تو بعد میں گناہ نہیں کراں گا آج تو بعد اگر کوئی شراب بھی آیا کہ اللہ میں شراب نہیں پیاں گا کہ اللہ میں زنا نہیں کراں گا اللہ میں آج تو بعد جوا نہیں کھیڑاں گا اللہ کسے دی بیٹی وال اپنیاں نظرہ اٹھا کے نہیں دیکھاں گا اللہ غیر محرم دے تعلق آج تو ختم ہو گئے آج زندگی گزاراں گا اس انداز دے نال اے وحد کر لے اس انداز نال زندگی گزاراں گا ادھروں موت آئے گی اللہ ادھروں جنت دے فرشتے جنت دا سامان لے کے آن گے رب دا سلام لے کے آن گے اللہ سانو بھی ایسی موت نصیب فرما دے وے اللہ تکلیفہ والی ازمائبہ مشہ والی سانو موت و محفوظ فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین